اور کس حال وچ رکھیاں؟ جنگ یرموک وچ صحابہ نو بندیاں دی لوڑ پی گئی، اور جدو کافراں دیاں 11 صفاں مسلماناں دیاں 3 صفاں یا 3.5 یا 4 اتنی تاریخ چ ملدیاں، مسلماناں دیاں 3 صفاں کافراں دیاں 11 صفاں، مسلماناں نو بندیاں دی لوڑ پی گئی تے حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ آپ نابینا بھی ہیں، آپ بھی آگے اپنے آپ نو لے کے انہوں نے کہا جی مینوں بھی لے چلو تے صحابہ نے آپ دے ساتھیاں نے عرض کی تھی، انہوں نے کہا بابا جی جنگ لڑاں گے یا تانوں سنبھالاں گے؟ اتھے جنگ لڑاں گے یا تانوں سنبھالاں گے؟ تسی تاں نابینے ہو۔ آپ نے جڑی گل فرمائی نا وہ گل بڑی کمال ہے، وہ گل ہر مومن واسطے اساسا۔ آپ نے فرمایا یار مینوں لے چلو نال، تسی تاں اکھاں والے ہو، اللہ نہ کرے جنگ دا پاسا پلٹ جائے، ساڈے خلاف ہو جائے جنگ، او کافر ساڈے تے حاوی آ جان تے تسی اکھاں والے ہو، دائیں بائیں دفاع واسطے اگے پیچھے ہو جاؤ گے، میں تاں نبینا مینوں جھنڈا دے دینا تھلے نہیں ڈگن دیاں گا۔ تے یاد رکھنا اسی بابا جی دی لاہت ہوتے، بابا جی دے جسم عطر ہوتے اس طرح ہاتھ رکھ کے وعدہ کیتا کہ بابا جی مر جاواں گے، حضور دی عزت ہوتے کوئی سودا نہیں کران گے۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ صحابہ کہندے جنگ فتح ہو گئی یرموک، اسی بعد چوں جناب شہیدان دے لاشے اکٹھے کر رہے سن، انہوں دے جسد اکٹھے کر رہے سن، اسی کی دیکھیا کہ حضرت عبداللہ ابن ام مکتوم وہ شہید ہو گئے، لیکن جڑا جھنڈا نا اس سینے نال اس طرح لایا ہویا سی، اے انہاں دی شانان، اے وہی تسلسل ہے کہ بابا جی دنیا تو چلے گئے، اسی جیلیں ٹر گئے، لیکن ختم نبوت دا جھنڈا چک کے زہیب تلگنگ دی سرزمین ہوتے آیا اور انہیں آ کے دسے اپنے خون دے فوارے جاری کر کے کہ بابا جی اسی تہاڈا جھنڈا تھلے نہیں ڈگن دیتا، اور اسی زہیب دے خون نال وعدہ کردے ہاں، اس دے نال وعدہ کردے ہاں کہ جس جھنڈے نو چک کے تسی تلگنگ چوک چ گئے سی، اس جھنڈے نو چک کے تہاڈے جان نثار تے تہاڈے نال چلن والے بھائی وہ چک کے وزیر آباد تک گئے، جھنڈا تھلے نہیں ہویا، تے اس جھنڈے نو چک کے جے سانو لال قلعے بھی جانا پیا ہے جھنڈا تھلے نہیں ہون دیاں گے۔ کوئی کافر، کوئی گستاخ، کوئی بے دین، کوئی پل پلائے سمجھے کہ گل ماٹھی پہ گئی اور جھلے گل اگے نہ بھی ود گئی، گل اگے نہ بھی ود گئی، کیونکہ بابا جی آخدے سن اے تا او نشہ جڑا مرن تو بعد بھی نہیں اترنا، تے اے او بابا جی عشق دے جام پہ وا کے گئن، تسی یہ سمجھو کہ جناب اینج اینج لبیک آلیاں نو تو سارا کچھ کر کے ویکھ لیا، تے زبان دا تھڑک جانا کوئی گل نہیں ہوندی، میں صرف اس نو دس رہا کہ لفظ حدیبیہ ہوندا، حدیبہ نہیں ہوندا، زبان دا تھڑک جانا کوئی کمال نہیں ہوندا، لفظ حدیبیہ ہوندا، حدیبیہ ہے حدیبہ نہیں ہے، تے حدیبیہ پتہ انہاں نو ہے جنہاں نو بابا جی سبق پڑھا کے گئے تے جنہاں نو نچن ٹپن تے لا کے جاؤ انہاں نو آکھو آزادی دی جنگ لڑو، مڑ کے وہی کہن گے نا، وہی کہن گے گڈیاں تو حضور باہر آؤ، تے جڑا آپ کنٹینر دے اوتے چلدے شیلاں وچ بیٹھا ہوئے، چلدیاں گولیاں وچ بیٹھا ہوئے، انہوں یہ کہنا نہیں پیندا کہ جا کے پل کھول دیو، جا کے اوتے چڑھ جاؤ، بلکہ وہ کہندا کہ لبے بام بھی پکارا، سرے دار بھی صدا دی، میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں۔ جڑا آپ میدان چ بیٹھا ہوئے اس نوں بلان دی ضرورت نہیں پیندی۔ اور حدیبیہ والے نوں دسیے کہ حدیبیہ تے ہویا کی سی، اے اسلامی ٹچ نہیں مفتی صاحب فرما گئے، اے ٹچ دین نال گل نہیں ہوندی بچو، جڑے ٹچ والے سن او 1.5 میل تو واپس آ گئے سن، جڑے ٹچ والے سن او مقام شوط تو واپس آ گئے سن، تے جڑے سچ والے سن او کی کر رہے سن؟ عروہ بن مسعود جدو مشرکین دی طرفوں سفیر بن کے آئے تو انہیں واپس جا کے کی کیا؟ انہیں کہا ہے قوم میں بڑے بڑے درباراں گیا، میں کسرا تے نجاشی دے درباراں گیا، لیکن جڑا میں منظر حضور محمد عربی دے دربار تے ویکھیا وہ کدھر نہیں ویکھیا۔ وہ قوم کہنے لگی تینوں سفیر بنا کے بھیجا تو کی ویکھایا؟ انہیں کہا جدو میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم ایک صحابی نو حکم دین تے 1400 دوڑ پہ دین، میرے آقا فرمان دین بلال اونٹری نو چارہ پاؤ تے ابو بکر بھی دوڑ پہ دین، عمر بھی دوڑ پہ دین، عثمان بھی دوڑ پہ دین، طلحہ بھی دوڑ پہ دین، سعد بھی دوڑ پہ دین، سعید بھی دوڑ پہ دین،
تے جدو میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم وضو فرماندے تے انہاں دا پانی زمین تے نہیں گردا، صحابہ لے لیندے اور لے کے کی کردے سکا لیندے، نہیں این مل کے اپنے چہرے ہوتے لاندے. اور جدو میرے آقا میرے آقا صلی اللہ علیہ وسلم تھک مبارک سٹ دین تو صحابہ لے کے کی کردے ہاتھا مل لیندے، صاف کر لیندے، بلکہ نہیں این مل کے اپنے چہرے ہوتے لاندے. انہیں کیا تسی یاد رکھ لینا، تسی انہاں نہ نہیں جت سکدے. اور جھلیا ساڈے بابا جی سانو اے حدیبیہ پڑھا کے گئے، اے حدیبیہ نہیں پڑھا کے گئے جدو تگڑا آ جائے تے لمے پہ جاؤ. جدو پیو دا سہارا جس نو پیو بنائی رکھیا 3.5 سال انہاں دا سہارا اٹھ جائے تے گھنٹہ بھی نہ کڈو ڈی چوکے چ. بابا جی 10.5 کے گئن کہ سارے ظلم برداشت کیتے ہیں، اے جتنے مرضی ظلم تے اتران ایک قلدم ہو جان. ساڑھے بابا جی سانو سمجھا کے گئن کہ قرآن دا فیصلہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ قلدم تک والثمرات کا لدم ترجمہ ہے اس کا وَبَشِّرِ الصَّابِرِينَ. ساڑھے بابا جی سانو سارے سبق پڑھا کے گیا ہیں. اس واسطے تو کہنا سا آزادی لڑنی لڑ لئی آزادی دی جنگ. اسا تا پہلے ہی آکھیا کھلی گل آخنے ہیں نچن والے دی بال آزادی نہیں لڑ دے، جنگ نہیں لڑ سکتے. اور جھلیا آزادی دی جنگاں انہاں لڑنیاں سن جنہاں تے وڈیاں نے کالے پانی دیاں جیلاں کٹیاں سن، جنہاں تے وڈیاں نے جسم دے ہوتے گرم استریاں پھروا کے لونا مرچاں پھروا کے پھر بھی آکھیا سی کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. آج اس اسلام دے رجال دا یوم شہادت ہے جس دی گردن کٹ کے چاندنی چوک دہلی دے چاندنی چوک وچ لٹکائی گئی، جس دی گردن وچوں 3 دن تک تازہ خون رستا رہا. گورا تحقیق کرن تے مجبور ہو گیا کہ اس دا تازہ خون کیوں رس رہا. آج اس دا یوم شہادت ہے، اس مرد رجال اس جناب جرنیل اسلام دا نام مولانا احمد اللہ شاہ مدراسی ہے. آج 5 جون انہاں دا یوم شہادت ہے. اسی انہاں دی اولاداں ماں، اسی جا کے روئے نہیں کالے پانی، اسی انہاں دی اولاداں تاں آزادی دی گل کر سکتے ہیں، تاں ناموس رسالت دی گل کر سکتے ہیں، تاں ختم نبوت دی گل کر سکتے ہیں. جڑی گل کر دئیے اس تے پیرو دے سکتے ہیں. پھر بغل چ منہ پا کے پشاور نہیں نسیا جاندہ. جلیا جنے ہوندے جڑے میدان چ کھلوندے ہیں، جنے تا تلدہ ہی میدان اچھے گھر بے کے تا سارے شیر ہوندے ہیں. جنے جڑے ہوندے ہیں وہ تلدے میدان اچھن، جے میدان نہ لگے تے جنے دا پتہ کہیں لگے، جنے پتہ ہی میدان سے لگ دیں. کیونکہ اپنی مادری زبان جاننا اس واسطے تو آڑے نام مادری راضی ہو نا. کیونکہ اچھا کس نو نہیں بھی آندی ساڑی مادری زبان، بابا جی نے ہاتھ ہی رکھیا پوری دنیا نو ہے آندی. بابا جی نے دیکھیا میدانہ دیاں گلاں ہور ہوندیاں، پیڑا اور تے پھکیاں اور جاندی پوری دنیا. اس دا مطلب کیا ہوندا؟ ڈالر لے کے تے اپنے مزاج بدلنا اور رخ مشرق کو بدل دیا تو نے مغرب، تیری ہوا سے بچائے خدا زمانے کو. کل تک جڑے ناموس رسالت دے چیمپئن بن دے سن، جڑے جناب اس قانون دے چیمپئن بن دے سن، آج جناب یورپ دی ہوا نے انہوں نے بدل کے رکھ دیتا. لیکن وہ کہندے سن مرکز وڈے ہون، مراکز اور کوٹھیاں اور کاراں وڈیاں ہون تا جناب بدہ آوی آندہ. اسی اقبال کو پوچھ لینے ہیں جڑا قدیم تے جدید پڑھ کے آیا، اس کو پوچھ لینے ہیں اقبال ایک کس طرح ہو سکتا کہ جناب بڑے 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 گلہ ہون تا کم بندہ. اقبال کہندہ نہیں، اے نہیں. اقبال کہندہ اگرچہ ضربی ہیں جہاں میں کازل حاجات، جو فقر سے میسر ہے تمنگری سے نہیں. جدو بندہ ایسی آڑے کمرے بیٹھا ہوئے، جدو بندہ لندن دیاں اور کینیڈا دیاں سیرہ کر رہے ہوئے، جدو نس کے پاکستان تو 40 چور جا کے لندن بہ جان، ادو قومہ زندہ رہنیاں، کدھر گیا وہ ووٹ کو عزت دو، کدھر گیا وہ ووٹ کو عزت دینے والے؟ آج سارے نس کے ختم. بس بڑی گل کرتے سن فلاں سے اتحاد ہو جائے گا، آپ عمران سے رل جائیں گے. میں کہا تسی سارے رل جاؤ گے، یا رسول اللہ کہن والا کسی نہ رل نہیں سکتا، اس نہ سارے آگے رلن گے. تھک گئے ہو ختم کر دئیے. میں دیکھ رہا او جدو دا جلسہ شروع ہویا او میرے کھبے سائڈ تے جڑے سارے کھڑے جناب حضور دے غلام، انہوں نے لکھاں سلام اس وقت دے کھڑے ہو کے سن رہے ہیں، انہوں نے کوئی تھکاوٹ نہیں ہوئی. اس واسطے کہ
بابا جی فرماندے سن ذوف مانا مگر یہ ظالم دل ان کے رستے میں تو تھکا نہ کرے. ساریاں گلاں ہو سکدیاں حضور دے غلام حضور نال بے وفائی نہیں کر سکتے, اپنے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نال بے وفائی نہیں کر سکتے, بالکل نہیں کر سکتے. حدیبیہ والے نوں سنا رہا جدو اس امت دے حلیم التبا افضل الخلق بعد الانبیاء جناب سیدنا صدیق اکبر دے سامنے اس نے کیا نا عروہ بن مسعود ادو رضی اللہ تعالیٰ عنہ نہیں بنے اور آپ نے کلمہ نہیں پڑھیا. وہ کہنے لگے یا رسول اللہ اینا تے انحصار کر رہے ہو, اے ابو بکر اور قبیلے دا, عمر اور قبیلے دا, بلال اور قبیلے دا, صہیب اور قبیلے دا, سعد اور قبیلے دا, طلحہ اور قبیلے دا, ابو عبیدہ اور قبیلے دا, اے سارے مختلف قبیلیاں دے لوگن اے تو انو چھڑ جان گے. تے اس امت دے حلیم التبا آپ نے جڑا اس نو جواب دیتا نا, اور جس نو اس دا ترجمہ چاہیدہ ہوئے وہ شاہ صاحب کو اکیلے جا کے پوچھ لے, میں تھے نہیں کھڑا ہو کے ترجمہ کر سکتا. کہنے جی گستاخ رسول کے خلاف آپ یہ کیوں کہتے ہیں من سبا نبیًا؟ میں کہا ابھی یہاں کہتے تھے, کل ناگپور انڈیا میں بھی کہا گیا ہے من سبا نبیًا, من سبا نبیًا. میں نے کہا ابھی تو جہاں کوئی موذی سر اٹھائے گا, غازی علم الدین کا وارث, ممتاز قادری کا ترجمان, زہیب شہید کا بھائی, بابا جی کا متوالا وہی ہڈی دینے کے لیے کھڑا ہوگا جہاں کوئی گستاخ رسول سر اٹھائے گا, اور اس کا سر کچل کے رکھ دے گا کہ تجھے پتہ نہیں ہے. اب امت کے بچے بچے کو یہ یاد ہو چکا ہے کہ من سبا نبیًا, من سبا نبیًا. ہم بھوکے گزارا کر سکتے ہیں, ہم فاقہ کشی کر سکتے ہیں, ہم بغیر لیٹ کے گزارا کر سکتے ہیں, ہم دنیا کی تمام اذیتیں برداشت کر سکتے ہیں, ہم کڑیاں لگوا سکتے ہیں, جیلوں میں جا سکتے ہیں, جو ظلم کرو برداشت کر سکتے ہیں, سینوں پر گولیاں کھا سکتے ہیں, شیل کھا سکتے ہیں, بم مارو کھا سکتے ہیں, لیکن اپنے آقا کی عزت پر کوئی دوسرا حرف نہیں برداشت کریں گے. جو جہاں بات کرے گا وہیں واڑ کے رکھ دیں گے. بس ایک ہی بیانیہ ہے, اور امت کا یہ بیانیہ جو تبدیل کرنے کے لیے آئے گا ہم اس کو بھی جناب نکر لگا کے رکھ دیں گے. بابا جی نے کہا اس کو اسفل السافلین میں داخل کر دیں گے. بس ایک ہی بات ہے, یہ امت کا بیانیہ ہے من سبا نبیًا, من سبا نبیًا, من سبا نبیًا. اور مودی تو کہنا کہ میں مذمت نہیں کرتا, میں کہا مذمت تا انج ہو جائے گی, محمود غزنوی دے گھوڑے اجے غزنی تو چل دے سن تے تہاڈیاں انہاں دیاں ٹاپاں نال تہاڈیاں عورتاں دے حمل ڈگ پیندے سن. جدوں لبیک والے باغا بارڈر تے انج آ گئے نا تے پھر رہنی ککھ نہیں شے. اے ساڈے اوتے چند بزدل اور چند بے ضمیر اور چند بے غیرت قسم دے غیرت دی تعریف حضرت صاحب نے کر دیتی, شاہ صاحب نے, اور بے غیرتی دی تعریف اے وے کہ کشمیر دے کے کہو آدھا گھنٹہ سڑکاں تے کھڑے ہو جاؤ. اے بے غیرتی دی تعریف ہے. اے جڑی جدید تعریف ہے نا وہ بے غیرتی دی اے وے. اقبال کہنا غیرت بڑی چیز ہے جہان تگودوں میں, پہناتی ہے درویش کو تاج سرے دارا. ویل چیئر تے بیٹھا ہویا بندہ غیرت مند ہوئے تے امت دے ماتھے دا جھومر بن جاندا. جے جناب ایٹمی طاقت دا وزیر اعظم بے غیرت ہوئے تو گلی گلی رول جاندا, گلی گلی رول جاندا, اور پھر اس نو پتہ نہیں لگتا میں کرنا کی. او پھر اس سے وطن نو پہ جاندا جس کے اندر جمعہ, جس کے اندر عزتاں, کہندا ٹکڑے ہو جائے گا. میں کہا اس نو ٹکڑے کڑن والے بڑے آئے, او آپ ٹکڑے ہو گئے. ضیاء بھی آیا سی ٹکڑے کرا کے گیا, اتنے بڑے بڑے آئے مٹے نامیوں کے نشان کیسے کیسے, زمین کھا گئی آسمان کیسے کیسے, اور کل تک تیرا نام ہی مٹ جانا, تیری گلاں بھی مٹ جانیاں. اس پاکستان دے اندر جس نو ساڈے وڈیاں نے لا الہ الا اللہ محمد رسول اللہ دی بنیاد تے حاصل کیتا سی, اور ساڈے وڈیاں نے جدوں نعرہ لایا سی کہ بٹ کے رہے گا ہندوستان, بن کے رہے گا پاکستان. اور پاکستان کا مطلب کیا, پاکستان کا مطلب کیا, دستور ریاست کیا ہوگا. ساڑھے بڑیاں نے نعرہ لا کے پاکستان لیا. تو کون, تو جناب ذات دی کوڑ کلی تے شتیرہ نو جپے, تو پاکستان دے ٹکڑے کرن والا. پاکستان دے اندر جدو ایک بھی حضور دا غلام جیندا کسے نو اس دے میلی اکھ ویکھن دی بھی ضرورت نہیں ہوئے گی. اے تا تسی بے ضمیر بن کے 3.5 سال کرسی, تیرے تو پہلے اس تو پہلے اس تو پہلے 70 سال ہو گئے اس ملک نو بے حیامہ دے ہاتھ دیتی رکھیا. اس ملک نو انہاں دے ہاتھ دیتی رکھیا جڑے فرانس دے اگے لمے پہ کے پھر باہر آ کے بیانیاں بنا کے کہن
کہ جناب امریکہ مرداباد اور جنہ دے زبان چو امریکہ مرداباد نکلے نہیں لیکن کہن امریکہ دے خلاف ہاں لیکن شام نو جا کے ایمبیسیاں دین کہ نہیں نہیں یہ ساڈا بیانیاں اور میں کہا جلیا امریکہ دے خلاف صرف ہو سکتا جنہیں موٹے دے دھوتی رکھی ہوئے نہ جس نو دنیا دی پرواہ ہوئے جس نو کسے اپنے دی پرواہ ہوئے نہ کسے ملامت کرنے والے دی ملامت دی پرواہ ہوئے او آکھے کہ بھولے نہ مرتے مرتے آدھا بے کوئے جانا جو سر نے ساتھ چھوڑا تو سجدے کیے نظر نے اساں سر ہی ہو رکھا ہویا کہ تسی یہ لا بھی دیو گے تو جھک کے کہے گا لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 یا رسول اللہ. گل وچ رہ گئی حضرت جناب سیدنا صدیق اکبر علی. حضرت جناب سیدنا صدیق اکبر دے سامنے جدو عروہ بن مسعود نے کہا نا یا رسول اللہ اے جڑے مختلف قوموں دے لوگ ہیں اے تو انہوں چھڑ جان گے سانو بھی آج کہندے ہیں او جی آپ کے ساتھ سرمایہ دار نہیں ہے آپ کے ساتھ فلاں نہیں ہے. میں کہا اقبال کو اسی پوچھ چکے ہیں اقبال کہندا سبب کچھ اور ہے جس کو تو خود سمجھتا ہے زوال بندہ مومن کا بے زری سے نہیں. 8 تلواراں ہون 2 گھوڑے ہون بندے 308 ہون بدر والے نوں شامل کیتا گیا نا باقیاں نوں گنتی تے 308 ہے تلواراں 2 8 گھوڑے 2 بندے 313 ہون تے جناب 1000 نو لمحہ پا کے رکھ دین. صلاح الدین ایوبی جس دی فوج کول وردیاں بھی پوریاں نہ ہون اور جناب مقابل بڑے کرو فر نال پوری دنیا آوے او جناب ہتین دے مقام تے صلیبیاں نو لقمہ اجل کر کے رکھ دے جس مقام دے اتے کہندے ہیں کہ کئی عشرے گد پیدا ہوندے سن اتھو لاشاں کھاندے سن او مر جاندے سن انہاں نو پھر کھاندے سن او مر جاندے سن کتنے عرصے تک لاشاں اتھے گد کھا کے رکھتے رہے. صلاح الدین ایوبی نے بڑھ کے رکھ دیتے صلیبی جنہاں نے بیت المقدس دی صرف ترچھی اکھ بیکی سی اور جدو صلاح الدین ایوبی او کدی قوم دے محافظ ہو سکتے ہیں جڑے قوم دی عزت نہ کھیلن. کہندے جدو صلاح الدین ایوبی ہتین دے مقام تو جنگ لڑ کے بیت المقدس کی طرف چلیا نا تے جدو بیت المقدس داخل ہو رہا سی تے مسلمان ماما تے بیٹیاں نے اپنے سراں دے ڈوٹے لا کے صلاح الدین ایوبی دے گھوڑے دے پیراں سٹے تے انہیں اپنے گھوڑے دے لگاماں این کھچ کے کیا این ڈوٹے چک کے نا ہتھاں دے گیا. انہاں کیا سی انہاں نو پیراں تھلے رونا نہیں انہاں نو یہ ہور عزت دینا آیا جڑے عزتاں دین انہاں نو پتہ ہوندا او اس طرح دے لیڈر ہون انہاں نو پتہ ہوندا کہ عافیہ صدیقی دی قیمت کی ہے. جڑے ہمشیر فروش بھی ہون تے کشمیر فروش بھی ہون انہاں نو کی پتہ کہ امت مسلمہ کی ہے انہاں نو پتہ کی ہوئے کہ اسلام کیڑی پاور رکھدا. او جناب کدی یورپ دے پیراں تھلے کدی جناب امریکہ دے گوڑیاں تھلے کدی چائنا دی بغلاں وچ انہاں دا یہی طریقہ ہوئے گا پھر کے گلی گلی تباہ ٹھوکریں سب کی کھائے کیوں. اے جناب سارے ٹھوکراں کھانیاں اے کہندے جی معیشت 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 علماء بیٹھیں سارے بیٹھیں جس چیز تو تسی کانڈ کری بیٹھے ہو معیشت تو ہے ہی اسلام چو. اسلام دی معیشت جڑی ریڑھ دی ہڈی ہو جہاد ہے انہاں نہ لئیے اپنے نوں بھی بیگانے نوں بھی اور جنہاں نوں پالیا جہاد واسطے انہاں نوں بھی کرنٹ لگدا مولوی صاحب کی کری ہو کی کری جا رہے ہو تسی لڑنا اور تسی نہیں لڑنا تو لبیک والے نوں دس دیو اسی لڑ لینے ہاں تانوں اوتھے سوئے بازار تو چوڑیاں لے دینے ہاں او منگا دوویں ہتھاں چڑھا کے بیٹھ جاؤ. جدو اس کسے بھی قوم دے رہنما بے ضمیر ہو جاننا پھر اس قوم دے نال گلہ نہیں رہندا پھر اس قوم دے نال ایک گلہ رہندا کہ وہ اپنے رہنماواں نوں صحیح طریقے نال چنے اور وہ پہچان کرے کہ صحیح کی ہے غلط کی ہے. رہیاں مشکلاں تے مشکلاں کنہاں ہوتے نہیں آئیاں مشکلات دا اور اے سفر ہی مزیدار ہے. اے جتنی مشکل ودی اتنا چس ود دی جاندی واللہ سچی بات ہے. جے میں اکڑیاں کستیاں جانیاں سن اویں چس ودی سی جے میں جیل دی گرمی تنگ کرتی سی اویں زیادہ چس ودی سی. پھر اسی کہندے ساں کہ زندہ میں بھی رہا سفر شوق رواں ہمارا زندہ میں بھی رہا سفر شوق رواں ہمارا پسے دیوار زندہ بھی رہا جنو جواں ہمارا. جدو ایک گل بدی اس طرح پریشان نہیں ہونا چاہیے. اے جیلاں اے ہتکڑیاں اے ساریاں چیزاں اے تا حق دی راہ دی پہلی نشانی اے او ہتکڑیاں نہیں ہوندیاں او عشق دیاں منگاں ہوندیاں جڑے عاشقی پا سکتے ہیں بزدل نہیں پا سکتے. جڑا بزدلاں دے بارے بابا جی کے فرماندے سن کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل کہتا ہے کون اسے مسلمان کی موت مر. حضرت جناب سیدنا صدیق اکبر دے سامنے جدو اس نے کیا کہ مختلف قبیلیاں دے لوگ ہیں سانو بھی کہندے جناب ہے تسی کس طرح لے آؤ گے نظام. میں کہ 10
कलदम मुकाया कि नहीं मुकाया? सफीर इथों नठाया कि नहीं नठाया? सैमन बी सैमन सी वापस कराया कि नहीं कराया? किसी नूं जुर्रत है ना मूसे रिसालत ते गल करन दा? हुण तक रात के अंधेरे जाके बाबा जी दे उत्थे जनाब मज़ार शरीफ से जेड़ा लेटर बॉक्स लिखा उत्थे अपना नाम लिख के दे के जाते हैं, हम भी आशिक रसूल है, हम भी रात के अंधेरे में बाबा जी को सलाम पेश करने वाले हैं। मैं कहा बाबा जी नूं सलाम वो पेश करे जेड़ा नामूसे रिसालत उत्ते एन डट के खड़ा होवे। बाबा जी नूं इन्हां लालचियां दी लोड़ नहीं, जेड़ा ओहदे ते मरतबे वास्ते आवे वो तो जलील होंदा, जेड़ा अपना आप कुर्बान करके आवे इस्लाम उसनूं कबूल करदा। वरना ओहदे ते कबूल करन ओहदे ते लालचा वास्ते आया सी ना, वो की सी अमीर खुरासान जबला बिन अहम गसानी आया सी ना, वो आया ते जनाब तवाफ कर रहा है करके बड़ा अपने आप को अकड़ के चलता सी। इस्लाम जड़ा ना वो बड़ा गैरत वाला दीन है, बड़ा पुख्ता, अपने दी इस तरह धड़ा कुटदा भी लग पता जांदा। रब ने की फरमाया? फरमाया अन्नी माकुम, फरिश्ते आ गए सन काफी सी। रब ने फरमाया ए नहीं मैं भी तुहाडे नाल, बदर मैं भी तुहाडे नाल। जबला बिन अहमद गसानी जदों आया ना तो इस्लाम कबूल कर रहा सी, लेकिन उसके अंदर अजे आकड़ नहीं सी निकली, इसके अंदर आकड़ नहीं सी निकली। तो उसने तवाफ के दौरान देखा, तवाफ के दौरान एक आराबी का पाँव और जबला बिन अहमद गसानी की कबा उत्ते आ गया। उन्हें उससे तवाफ के दौरान ना इस तरह चंड कड़ मारी उस आराबी नूं। वो आराबी उठा और हजरत उमर को जा पहुंचा। जनाबे हजरत सईदना उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु दा दौर है। वो पहुंचा तो हजरत उमर फारूक ने जो देखा वो आया, उन्हें क्या ए अमीरुल मोमिनीन मेरी कोई गलती नहीं, मेरा बेध्यानी पैर आया इसकी कबा दे उत्ते ते इसने मैनू चंड कड़ मारी। हजरत जनाबे फारूक आजम ने बुला लिया, आपने फरमाया इधर आपने फरमाया तू इसने यह किया? उन्हें क्या? आपने फरमाया तेरे को दो सुल्तान, या इस को माफी मंग या इस को चंड खा। इस्लाम जड़ा ना उत्थे ही फैसला करता, ये नहीं 30 साल तो जनाब लगे हुए केस, पता लगे ना बाद चो ना हिले ना कुकड़, कोई पता नहीं जनाब। इस कानून की करिए जड़ा लबैक दे उत्ते गोलियां बरस रही होन तो जनाब भंग पी के सुता होवे ते जनाब एक शैल अपने लाडले उत्ते चल जावे ते रात के टाइम अदालतां लग जांदियां। ये अदालतां थोड़ियां, इन्हां नूं कौन कहंदा अदालतां? और इन्हां दे बैंड विच आले ने जिन्हां नूं समझ ना आवे कि आज जनाब हज़ारां केस लबैक वाले उत्ते चल रहे हैं। की कीता की जुर्म है लबैक वालियां दा? मैं तुहानूं दस रहा सारियां नूं, वो ब्यूरोक्रेसी होवे, एस्टैबलिशमेंट होवे, वो जनाब जुडिशरी होवे, मीडिया, किसी नूं भी पाकिस्तान के अंदर बसन वाले सारे नूं दस रहा कि अगर पाकिस्तान के अंदर दीनी अकदार जिंदान, अगर तुहाडे बच्चे मुस्तकबिल चौड़े होके कलमा पढ़नगे तो सिर्फ लबैक वालियां दी वजह नाल पढ़नगे। वरना तुसी तो उस मुदानत के उत्ते आए सो कि तुसी मस्जिद के छतों तो स्पीकर उतार देते सन। तो एक बाबा उठा सी जिन्हें कहा सी और झलियो गल स्पीकर तक नहीं रहनी, गल बड़ी अगे टुर जानी। फिर गल गई कि नहीं आस्तानिया तक, गल गई कि नहीं खानकामा तक, गल गई कि नहीं मस्जिदा तक, गल गई कि नहीं जनाब आस्तानिया तक, गल गई कि नहीं मदरसिया तक। उस दूर अंदेश बाबे की निगाह किथे तक काम कर रही सी? पर्दों में भी छुपा हो तो चश्मे बीना देख लेती है, जमाने की तबीयत का तकाजा देख लेती है। और बाबे ने फिर ये नहीं देखा मेरे सज्जे खब्बे कोई है या नस गैन, बाबे ने कल ही मैदान ला के सारे नसा देते। और अज उसते परवरदा, उसकी निगाह दे परवरदा अज उनके बाल ही काफी, असी सारे बाल ना बाबा जी दे, आज बाल ही काफी सारे होते। आज सारे कहते जरा कोई गल बन जाए, वो लबैक वाले कहाँ है? मैं क्या क्यों क्यों होया? वो जनाब आप जवाब दें। मैं क्या क्यों थोड़ी नहीं सुनते? और नहीं नहीं जो आप बात कर सकते हैं वही नहीं कर सकते। मैं क्या बाबा जी फरमाते सन गल करने वास्ते भी मुंह चाहिए और गल होंदी होए। हजरत जनाबे सईदना सिद्दीक अकबर ने गल करके दसिया, उसने जो कहना है मुख्तलिफ कबीलियां दे लोगन ताजदारे खत्मे नबूवत, बाबा जी दस के गैन नारे कुत्तियां दे नहीं मालकां दे होंदे ने। और साड़ी इज्जत नहीं, मेरी गल सुनो, ए साडा जितना तहरीक दा वकार और जो दीन दा दबदबा गलबा ये उस वक्त तक सालिम रहेगा जदों तक असी अपनी जातां नूं कढ के काम करते रहांगे। कोई हैसियत नहीं साथ दी, वो इत्थे खड़ा होवे या ओ आखिरी नोकोने च खड़ा होवे, हुजूर दे दीन दा काम होना चाहिए। जनाब इसको माइक होवे या ना होवे, उत्थे बाहर झाड़ू दे रहे होवे, इसकी कोई हैसियत नहीं, लेकिन हुजूर दे दीन दी गल बड़ी तगड़े होके होनी चाहिए। और जिस दे हाथे च मनसब होवे वो किसी जालिम दी अगे सिर झुका के नहीं, बल्कि कवे के ज़ईफ अगर नजर पड़े रसूल का जमाल बन।
اور ظالم اگر آئے نظر قہر ذوالجلال بن. بس اے سیدھا سیدھا اصول ہے, اے سیدھا سیدھا مونیفیسٹو ہے تحریک لبیک دا, اے سیدھا سیدھا جناب بیانیہ تحریک لبیک دا کہ کوئی ماڑا آ جاوے تینج ہاتھ بن کے تھلے سے کر لینا, حضور دے جمال دا مظہر بن جاوے. جدو کوئی آ جاوے تگڑا جو کہے میں جناب بڑا پہلوان ہاں, تے پھر وہ آ کے کہے کہ مینوں عرب والے جان دین میں عبد ود ہاں, عمر بن عبد ود, تے آگو جاگے یہ نہیں کہنا ہم بہت شریف لوگ ہوتے ہیں. فرمایا انا الذی سمتنی امی حیدرہ, فرمایا جلیا میری ماں نے بھی میرا نام حیدر رکھیا, جھاڑیاں دا شیر. سانو بابا جی یہ سبق پڑھا کے گئے اپنے آگے بالکل اسی نرم ہاں, رحماء بینہم, بالکل کوئی گل نہیں, اوکھیاں سوکھیاں کھٹیاں مٹھیاں کوڑیاں ساریاں سنیں گے, لیکن کسے پرائے دی نہیں سنیں گے, کسے پرائے دی نہیں سنیں گے بالکل. اور حضرت جناب سیدنا صدیق اکبر دے سامنے جدو انہوں نے کہنا مختلف قوموں دے لوگ نے نس جان گے, مینوں بھی اندر آ کے کہندے سن او جناب چھٹو جی اتنا حالات بار خراب ہو گئے تسی بس کر دیو. میں کہا گل سنو, پاکستان دی تاریخ ہے جدو کوئی گل بنن لگی لیڈر نس جاندہ قوم تیار ہو جاندی. میں کہا ایک کالک اسی اپنے سر نہیں مرنی, مارو مکاؤ جو توڑا دل کردہ اسی حاضر ہاں, ایک کالک اسی سر نہیں. قوم تیار ہو چکی, قوم بچے دے رہی, مال دے رہی, جان دے رہی, وقت دے رہی, خون دے رہی, جو قوم کو ہے وہ لیا کے پیش کر رہی حضور دے ناتے. ہن اسی نس جائیے, میں کہا نا نا نا, ایک کالک اسی اپنے ملک کس طرح جاواں گے, کتنی زندگی جیاں گے, 10 سال 15 سال بھی 50 بھی جی لئیے, کی کرنا اس شرمندگی نو جڑی حضور دے در تو ہٹ کے جیواں گے. مر ہی جاؤں جو اس در سے جاؤں 2 قدم, کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر. کوئی اس طرح نہیں. حضرت جناب سیدنا صدیق اکبر دے سامنے جدو انہوں نے کیا مختلف قوموں دے لوگوں نے چھڑ جان گے, اے جناب تو انہوں چھڑ کے نس جان گے, تسی مشکل چاہ جاؤ گے میرے آقا و مولا دے سامنے. حضرت جناب سیدنا صدیق اکبر نے فرمایا امسس بدر اللہ نحن نفر و ندعو. ایس دا جڑا ترجمہ میں محتاج جا, بالکل محتاج جا ترجمہ کر رہا. آپ نے فرمایا جائے لا تو منات دی شرمگاواں چٹ, نہ اسی حضور نو چھڑ کے جان والے ہیں نہ تو نسن والے ہیں. اس دا مطلب سی لا میدان ہونے پتہ لگ جاندہ. بس یہی گل ہے کہ جڑے سمجھتے ہیں کہ ناموس رسالت ہوتے کوئی گل نہ, بالکل کوئی دوسری رائے نہیں ہو سکتی. بابا جی سانو بیانیاں دے گئے اور بابا جی دی زبانی اسی سنیا, اور بابا جی سانو پڑھا کے گئے اور اس تے چلا کے گئے. ساڑھے کو کوئی بیانیاں گستاخ رسول کی ایک ہی سزا, او گستاخ ہالینڈ دا ہوئے, او سور کہنا بھی سور دی توہین ہے, او فرانس دا ہوئے, او جناب انڈیا دا ہوئے, کتھوں دا ہوئے, گستاخ رسول کی ایک سزا, گستاخ رسول کی ایک سزا. اور ایڈجسٹمنٹ آلے اندھی ہے آرام نہیں آ رہا, لتر تک گل کر دیتی ہونا کہ پتہ نہیں انہوں نے کیوں آنا. او جی نون سے ایڈجسٹمنٹ ہو گئی ہے, او جی خون سے ہو گئی ہے, جی او تاریخ نا انصاف سے ہو گئی ہے. اور میں کہا نہیں, جدو بھی ایڈجسٹمنٹ ہوئے گی ساڑھی ایڈجسٹمنٹ طیبہ منورہ ہو چکی. بس ساڑھے بابا جی یہ 10 کے گہن کہ میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن, میرے پاؤں چومتی تھی یہی گردش زمانہ. ساڑھے کول یہی گلان یہی باتان. کوئی آکھے بھی مڑ مڑ کے ہوئی سنا رہے ہیں, تے ساڑھے بابا جی 10 کے گہن کہ مڑ مڑ کے کہیں سنانیاں, کوئی یار دی گل سنا ملا نہ علمہ وچ, کوئی یار دی گل سنا ملا. بابا جی 10 کے گہن جدو کوئی حضور دی عزت دی گل کرے, کوئی حضور دی جناب سیرت دی گل کرے, کوئی جناب صورت دی گل کرے, کوئی جناب حضور دی ناموس دی گل کرے, ختم نبوت دی گل کرے, دین دی گل کرے, صحابہ دی گل کرے, آل بیت دی گل کرے, پاکان امت دی گل کرے, پیر مہر علی شاہ دی گل کرے, غازی علم الدین دی گل کرے, غازی ممتاز دی گل کرے, تے اسی سنیں گے. اور جدو کوئی دائیں بائیں دی گل کرے گا تو پھر اسی کی کریں گے, بالکل پھر اسی یہ کہیں گے انہیں جانا, انہیں مانا, انہیں جانا. ساڑھے کو نعرہ ہی بڑا صاف جا, اسی دائیں بائیں دی گلہ سننی ہی نہیں. بس اپنی منزل تو اڑی بابا جی متعین کر گئے کہ اسی حضور دے دین نو تختوں تے لیانا, نہ کسے مولوی نو لیانا, نہ کسے پیر نو لیانا, نہ کسے شہزادے نو, نہ کسے صاحبزادے نو, نہ کسے خانزادے نو, نہ کسے سانزادے نو, حضور دے دین نو لیانا. اور حضور دے دین واسطے میدان وچاں کوئی مقصد نہیں دائیں بائیں دا, نہ ذاتی عزتہ, نہ پروٹوکول, نہ کوئی بات, نہ کوئی گل, صرف حضور دے دین واسطے. ساڑھا کرو فر بھی حضور دے دین واسطے, ساڑھی آجزی بھی حضور دے دین واسطے, ساڑھا میدان اچ آنا بھی حضور دے دین واسطے, ساڑھا میدان چو گھر لوٹ کے پھر میدان چانا اے بھی حضور دے دین واسطے. اللہ تعالیٰ تانوں تے مینوں عمل دی توفیق عطا فرمائے.
اور حضور دے نال اسی طرح وفا کرن دی توفیق عطا فرمائے جس طرح غازی زہیب شہید نے کی تھی، خون دے آخری قطرے تک حضور دے نال وفا دی توفیق عطا فرمائے اور ہر قسم دی بزدلی تو محفوظ فرمائے۔ تاجدار ختم نبوت زندہ میں مکا دیتی تقریر، تاجدار ختم نبوت زندہ بھائی تلگنگ دی دھرتی نو پتہ لگے حضور دے غلام نہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت زندہ باد لبیک لبیک وآخر دعوانا الحمدللہ۔ جان سا